اللہ دے رسول نے سچی گل آپ ہی کی تھی، لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجدا۔ اللہ دی لعنت ہوے یہودیاں تے عیسائیاں تے جنہاں اللہ دے نبیاں نو جیندا سمجھ کے انہاں دی قبراں تے ون کے سجدے کیتے، چڑھاوے چڑھائے، منتا منیا، سورو پکار کیتی، اے میرا اللہ میں محمد سچیاں دا سچا انہاں دے لعنت کر رہا جڑا پیغمبراں نو قبراں وچ جیندا سمجھ کے انہاں دی سورو پکار کرے، انہاں دے سجدے کرے۔ اشتد غضب اللہ علی قوم اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ اللہ اولئک اذا مات فیہم الرجل الصالح او العبد الصالح بنوا علی قبره مسجدا وصوروا فيه تلك الصور اولئک هم شرار الخلق عند اللہ۔ اللہ دی لعنت ہوے انہاں تے یہودیاں عیسائیاں تے جنہاں نے پیغمبراں نو قبراں وچ دفن کرن دے بعد جیندا سمجھ کے، زندہ سمجھ کے، سنن جان والا سمجھ کے انہاں نو وکھا کے سجدے کیتے، نظرانے اعظم منیا، او پھورے تے قبرے لائے، او چکر تے نوراتے کٹے، اللہ دے پیغمبر کیتی لعنت دنیا دے اندر تا اللہ دن قیامت دے پوچھدا پیا، دسو میرے رسولو